وأولياء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين. حضور سید العالمین خاتم النبیین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا زینوا مجالسکم بالصلاۃ علیہ، اپنی محفلوں کو ہماری ذات پاک پر درود شریف پڑھ کر خوبصورت بناؤ. تمہارا درود پاک پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا. ہم سب بارگاہ اقدس میں ادب و احترام کے ساتھ ہدیہ اسلام پیش کریں. صلاۃ و سلام یا سیدی یا رسول اللہ علیہ وسلم یا سیدی. یہ ایک آواز دیجیے گا، ایک آواز. میرے خلاف تو پنجابی گل کر رہے ہیں. گزارش ہے جناب کی میلاد شریف دی بابرکت محفل ہے. میلاد شریف دے ایک آواز میں سب صرف ایک تھی. بڑی مہربانی، اللہ آپ کو خوش رکھے. تساں میلاد پاک دے حوالے نال مختلف آیات، احادیث اور روایات سندے رہندے ہو. نبی کریم علیہ السلام دی تخلیق اول ما خلق اللہ نوری، فرما اللہ نے ہر شے تو پہلے سدا نور بنایا ہے. اس حدیث نو شیخ عبدالحق محدث دہلوی نے مدارج النبوہ چ لکھیا ہے. تو امام بخاری رحمت دے استاد امام عبدالرزاق نے مصنف جڑی حدیث لکھی ہے او دے وچ ایک صحابی پاک دے سوال تے حضور نے فرمایا ہے کہ اللہ ہر شے تو پہلے جڑی شے بنائی ہے نا او نور نبی کا من نور ہی، تیرے نبی دے نور نو اپنے نور وچوں پیدا فرمایا ہے. پھر نبی پاک علیہ السلام دی ولادت پاک تے جڑے معجزات دا ظہور ہویا ہے، امام سیوطی رحمۃ اللہ علیہ نے خصائص کبریٰ چ لکھیا ہے سیدہ طیبہ طاہرہ زکیہ مخدومہ راکعہ ساجدہ ولیہ صالحہ سیدتنا آمنہ سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ فرماندیاں میں ویکھیا نے کہ آسمانہ تو 3 جھنڈے آئے نے ولادت شریف دی رات. ایک کعبے دی چھت تے لگ گیا ہے تے ایک قبلہ اول دی چھت تے لگ گیا ہے تے ایک ساڈے مکان دی چھت تے لگ گیا ہے. اور پھر ابن کثیر نے الوداع والنہایہ دے وچ لکھیا ہے سیدتنا شفاء رضی اللہ تعالی عنہ فرماندیاں کہ جدوں حضور علیہ السلام دی ولادت پاک ہوئی ہے تو میں حضور دے آستانے تے حاضر ساں. میں ویکھیا کہ آسمانہ دے تارے جھوک کے حضور دے گھر دے نزدیک آ گئے. ایسا سی نکے نکے ہوندے سندے آئے کہ پتہ بھی اپنی مرضی نال نہیں ہلدا، اللہ کریم دی اجازت اور مرضی نال ہلدا ہے. تے اینے سارے تارے تے اپنی مرضی نال کوئی نہ آئے. تے پھر تاریاں دے بھی سارے مقصد نے. مثال دے طور تے تارے ٹائم 10 دن. اعلیٰ حضرت امام احمد رضا ساڑے سنیہ دے امام نے انہوں نے اللہ 150 علوم عطا کی تے او دے وچوں ایک علم نجوم بھی ہے. یہ نجومی وہ نہیں جڑے کو جنتریاں شنتریاں والا نجومی ہوندا ہے، یہ تاریاں دا علم ہے. تے او نو ویکھ کے اپنی گھڑی دا ٹائم ٹھیک کر لیندے ہیں. تے دوجا یہ ہے کہ جڑے تارے نے وہ راہ دس دے نے. ہن تے جدید ٹیکنالوجی ہے تے آلات نے سیٹلائٹ نال نظام وابستہ ہے تے راہ ویکھنی تکڑی تے پوچھنی اوکھی کوئی نہیں. اگر سانو احمد آباد دیا جو اوکھی ہوئی کھلوتی ہے، لیکن شکر ہے مالک دا کہ اپڑ گئے. تو ویسے بندے دے ہوش بول جاندے ہیں جدوں بندہ فیصلہ باد چنے اٹھتا کا پڑھدا ہے تے سٹ سر تے کوئی نہیں رہندی. تے بہرحال مالک مہر فرمائی ہے کہ اپنے محبوب دی بزم چ حاضری دی سعادت عطا فرما دیتی. تو ستارے راہ بھی دس دے ہیں. او جدوں اے مشیناں تے آلات نہیں سن ادوں تاریاں تو سمندر تے صحراواں دے رات دے سفر او بندے سیان کے کر دے ہیں کہ مشرق ادھر ہے مغرب ادھر ہے اسی جانا کدھر ہے. تے تیجا کام ستاریاں دا او سنو قرآن جو پتہ لگ جا رجوم للشیاطین سورہ ملک فرمایا کہ تاریاں نال شیطان نو بھی ماریا جاندا ہے. یہ تینے گلاں ایتھے نظر نہیں آندیاں. تے پھر چوتھا مقصد بھی تاریاں دا نظر آندا ہے. وہ اس تو پہلے آیت دا حصہ ہے وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَا. عرشہ نہ مالک فرماندا ہے کہ اسی آسمان نو ستاریاں دے چراغاں نال سجا دیتا ہے. تے معلوم ہے جندہ ہے کہ اللہ کریم نے
اپنے محبوب دے مبارک آستانے نو اس رات تاریاں نال سجا دیتا. اچھا پھر جان عالم علیہ السلام دی ولادت شریف ہوئی. اجے میں تہاڈے نال تمہیدی گل کردا پیا ہوں، تقریر اسی شروع کرنی ہے. میں وہ چونکہ میلاد پاک اصل چ اسلاف دا طریقہ بھی یہی رہا ہے کہ میلاد پاک دی چند گلاں کیتیاں جان، او دے خاص برکات دا نزول تے ظہور ہوندا ہے. اچھا پھر نبی پاک علیہ السلام دی ولادت شریف ہوئی کہ حضور دی والدہ کریمہ ارشاد فرماندیاں خرج منی نور، ساڈے بطن انور چ نور ظاہر ہویا، اون نال مشرق تے مغرب روشن ہو گئے تے میں اس نور دی روشنی وچ ملک شام ویکھیا. ملک شام دے محل ویکھے تے بازار ویکھے تے بازاراں وچ سواریاں تے لدیاں ہوئیاں بوریاں ویکھیاں. اچھا ہن میں تانوں میری اس بولی دی سمجھ لگدی پئی ہے؟ تھوڑی مہربانی، اس تو اگے تے فارسی ہے جی، میں تھوڑے پیچھے اردو مجا دیتی ہے، سمجھائی جناب. اصل گل تے تقریر دا مقصد یہی ہوندا ہے کہ گل سمجھ آ جائے. دیکھو اے ہن بھی مطلب یہ ہے کہ سائن بورڈ جڑے ہوندے نے، سنگے میل بھی ہوندے نے، اے جڑے راہ چ لکھیا ہوندا ہے کہ فلاں علاقہ اتنے کلومیٹر ہے. اے ہن شروع ہوئیاں کھیڈاں، ادوں تے بورڈ بھی کوئی نہ سن کہ اے فلانا علاقہ ہے تے فلانا علاقہ ہے. میرے آقا علیہ السلام دی والدہ پاک نے یہ بھی ویکھیا کہ ملک ہے تے یہ بھی سیانے ہے کہ ملک شام ہے. وہ بورڈ تے نہیں نہ لگا جی کہ اے ملک شام ہے. تے پھر وہ دے بازار بھی ویکھن، سواریاں بھی ویکھیاں تے او دا سامان جڑا لدے او بھی ملاحظہ فرمایا ہے. سوکھی جی گل ہے میاں کہ جنہ دے نور پاک نال ویکھیا جائے تے مکی تو شام نظر آندا ہے، اس نور والے دی اپنی نگاہ پاک دا عالم کی ہوتا ہے. صحیح بخاری دی پہلی جلد کتاب الصلاۃ دے وچ حدیث ہے، جان عالم علیہ السلام نے نماز پڑھائی تے پھر رخ انور حضرات صحابہ کرام علیہ رضوان ول کیتا تے فرما صفا سیدھیاں رکھیا کرو. تسی یہ سمجھ دیو کہ ساڈا چہرہ پاک قبلے وال ہوندا ہے تے اسی ادھر ہی ویکھنے ہاں. قسم اس رب دی ہے جن دے قبضہ قدرت ساڈی جان ہے، جویں اسی اگیوں ویکھدے ہیں اوویں کنڈ پیچھوں بھی ویکھیے تے نہ رکوع میں تو لکین تے نہ خشوع تے خضوع میں تو لکیا ہوا ہے. اچھا رکوع ظاہر دی کیفیت ہے تے خشوع تے خضوع اندر دی کیفیت ہے. حضور فرماندے ہیں میں تہاڈا ظاہر بھی ویکھنا ہے تے میں تہاڈا باطن بھی ویکھدا ہے، میرے تو کسی دی کوئی شے بھی لکی ہوئی نہیں ہے. اور اگر میرا حافظہ ساتھ دے رہا ہے تو مسند احمد دی حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جو اسی ویکھنے ہو تسی کوئی نہیں ویندے تے جو اسی سن دے ہو تسا نہیں سن دے. یہ نگاہ پاک دا کمال ہے. خیر عرض کر رہے ہیں کہ پھر حضور علیہ السلام دی ولادت پاک ہوئی ہے تے امام احمد رضا اس ولادت شریف دیاں گھڑیاں نو سلام پیش کردے ہوئے اے آخ دین جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام. جان عالم علیہ السلام نے پیدا ہوندے سجدہ فرمایا ہے. سبحان اللہ. اچھا اے قابل توجہ گل ہے، یہ نہیں ہے کہ ولادت پاک ہوئی ہے تو پھر غسل پاک دیتا گیا نے تو پھر حضور سجدہ فرمایا ہے. پیدا ہوندے سجدہ فرمایا، پیدا ہوندے. یہ جڑا ولادت شریف ہوندیاں سار سجدہ ہے نا، یہ وچ ہزار حکمتاں نے. دو چار اسی بھی انہاں دی نگاہ پاک نال جان دے بزرگاں دے دسن نال تے ان گنتوں نے جڑی ساڈی سمجھ تو بالا تر نے. پہلی گل تے ایک بڑی سونی یہ سمجھ آندی پئی ہے کہ ولادت شریف ہوندیاں ساری سجدہ اعلان کردا پیا ہے کہ لوگوں میں بھی پاک ہاں تے ساڈا گھر بھی پاک ہے تے ساڈی والدہ ماجدہ بھی پاک ہے. تو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے پیدا ہوندے سجدہ فرمایا. اچھا دوجی گل سجدے دی ایک بڑی ساری حکمت ہے. صحیح مسلم کتاب الصلاۃ دے وچ حدیث پاک ہے، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ بندہ سب تو زیادہ نیڑے اپنے رب دے نا سجدے دی حالت وچ ہوندا ہے تے اگاں فرمایا کہ سجدے چ دعا کریا کرو. اچھا یہ گل ساڈے کولوں وسر گئی، اے جڑی نا کہ سجدے جا کے دعا منگنی. اساں ہن سجے کھبے والے راہ لبنے شروع کر دیتے، عجیب عجیب منطقاں تے عجیب عجیب طریقے آ گئے. جیڑا بن گیا روڑا بن گیا، پریشانی ہو گئی، بیماری آ گئی، یا ساڈے نویں نسل ہے تے جاب نہیں لبدی پئی تے یا باہر دی نیشنلٹی نہیں لبدی پئی. ہن او سجے کھبے دیاں راہاں تے پے گئے. کئیاں نے تے فٹ پاتھاں تے بیٹھے ہوئے نجومیاں دا رخ کر لیا، فالاں والیاں دا رخ کر لیا. اچھا ہن ترقی ہو گئی ہے میاں، ہن تے او چھوٹے چھوٹے چینلاں اُتے بھی
وڈے دے قومی چینل اس تو بچے ہوئے نے، اے نکے جڑے چینل ہیں انہاں نے اپنیاں جڑیاں مشہوریاں نے وہ چلا دیتیاں، فلانا بابا تقدیر بدل دے گا تے کایا پلٹ دے گا تے محبوب قدمہ بچ آ جاسی تے جناب انج ہو جانا او جے کملے اسی کہ جڑا آپ بیچارہ اچھے کوٹھے چ بیٹھا ہوا ہے وہ اپنی تے نہ بدل سکیا تے بدل کے وہ سکون دی زندگی گزارے، انہوں لوکاں دے جیڑیاں چ پہن دی کیڑی لوڑ ہے؟ یعنی اپنی زندگی جو صحیح ہو جائے۔ اچھا ادھر ٹوٹ پہ، اچھا ادھر جان چھٹی تے تیجا پاسا ہو گیا، انہاں کہا جی ادھر کڑا پا لو تے تاں کو گل بن جانی ہے۔ ایتھوں ٹپے تے جناب اگے نگاں والے آ گئے، انہاں آگے فلانا نگ پایا تے میرا کاروبار چنگا چل پیا، فلانا نگ پایا تے انج ہو گیا۔ اچھا او میلیاں وچ بھی جناب کی ہوندا ہے جی شو کیساں وچ رکھ کے نگاں والے بیٹھے ہیں، وہ تے سارا ہی رکھ کے بیٹھا ہے تے فٹ پاتھ دے اوتے ہی ہے، او دے کو ڈھیر سارے نگ ہیں، او دی تقدیر کوئی نہ بدلی تے آپاں جناب ہن پتھراں اُتے اعتقاد رکھ لے کہ اے پایا جناب تے انج ہو گیا تے انج ہو گیا۔ نگینے تقدیر نہیں بدل دے، مدینے وچ تقدیر بدل دیتی جاتی ہے حضور دی چوکھٹ اُتے، حضور دے بوئے اُتے۔ لہٰذا یہ جڑے ایکسٹرا تے رانگ روٹ نے نا جناب پٹھیاں راواں اے تے چلن دی لوڑ نہیں، اے اسی ادوں کردے ہیں جدوں سانو اسی عمل تو نسدے ہیں، یعنی سانو سٹرگل نہ کرنی پے، سانو کام نہ کرنا پے، سانو کوشش نہ کرنی پے، سوکھا سر جائے۔ کڈا سوکھا کام سی کہ وضو کرنا ہے سارے گناہ دھل گئے، سبحان اللہ، ٹھیک ہے نا۔ اچھا سنن کبرا دے وچ امام باقی جڑی حدیث لکھی ہے دے مطابق ہے کہ جڑا بسم اللہ الرحمن الرحیم پڑھ لے نا وضو تو پہلے اون دے سارے وجود دے گناہ دھل جاندے، تے جڑا بسم اللہ نہ پڑھے تے جتھے جتھے وضو دا پانی پھرے گا اس حصے دے گناہ دھل جاندے، یعنی اجے ارادہ کیتا ہے کہ مالک دے بوئے تے سجدہ ریز ہونا ہے تے او پہلے وضو کیتا ہے تو اس ادوں ہی دھو دیتا، صاف کر دیتا۔ سید سجاد امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جدو وضو کردے ہیں نا تو انہاں دے چہرے پاک دا رنگ پیلا ہو جاندا سی، انہاں نو عرض کیتی حضور اکثر وینے آ تساں وضو فرماندے ہو تے رنگ مبارک زرد ہو جاندا ہے، فرما وضو کردیاں نا جدو مینوں اے خیال آندا ہے کہ میں بادشاہ دے بادشاہ دے بوئے تے کھلونا ہے، اس خوف نال ہی ساڈے چہرے پاک دا رنگ بدل، اے خشیت والے لوگ نے، خاشعین جڑے اللہ دے دربار دے پسندیدہ تے مقبول لوگ نے، ان ساڈے سٹیجاں تے لاپرواہی ہن سکھائی جاندی، انہاں آکھیا تساں نعرہ مارو تے تسی تاں جنتی، اچھی نیویں سبحان اللہ کو تسی تاں جنتی، تے جے انج دا کام کرو اے پیسے شیسے آڑات پھر تے میاں تسی مکی کھلوتی گل پھر تے تسی ویلے ہو، تسی ساڈے ہلو کھلی ہو، خدا دا نا انہاں دھوکیاں وچ نہ آؤ، وڈیاں آل ویکھو، سبحان اللہ، اولیاء آل ویکھو، اہل بیت پاک آل ویکھو، صحابہ پاک آل ویکھو کہ انہاں زندگیاں کنج گزاریاں نے، انہاں گلاں وچ آ کے عمل تو جڑا نہ دوڑ نہ لاؤ، عمل دی ساری کھیڑ بناون والے جو فرما دیتا وما خلقت الجن والانس الا لیعبدون، یہ کسی مولوی بابے دی گل تے نہیں، بناون والے فرمایا ہے میں جڑا جسا بنایا ہے نا اے میں تینوں اپنی عبادت واسطے بنایا ہے، کسی بابے مولوی دی گل نہیں کہ جنہوں کو اگنور کر دے، ریجیکٹ کر دے، مالک آپ فرماندا ہے۔ پھر سانو زندگی دیتی الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، فرما او زندگی تے موت دا خالق، او زندگی تے موت اس کارن بنائی ہے تاکہ وہ جانچے تے پرکھے کہ تواڈے وچوں چنگے کام کون کردا ہے۔ مولانا روم فرماندے نے زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی، وہ کیڑی زندگی ہے جدے وچ بندگی کوئی نہیں، تے ساڈیاں زندگیاں چ ہر شے ہے معذرت دے نال سوائے بندگی تو، ہر شے وس گئی ساڈی زندگی چ، بندگی نہیں ہے، بندگی نہیں ہے، عبادت والا معاملہ اس تو سی نسدے پہ، اور اسی ایکسٹرا کام کی کرنا سی میاں ساڈے کولوں 5 ویلے دی نماز نہیں پڑھ ہوندی، پونے 1500 سال ہو گئے کریم نو اس کائنات تو ظاہری پردہ فرمایا، ہجے تیکر کرسیاں ممبراں تو اے دعائی دینے کہ 5 ویلے دی نماز پڑھو، ترقی اسی کیڑی کیتی ہے، اگے اسی کیڑی شے تے ودے پئے ہاں، اصل جنہاں دے اسی ماننی ہاں، جنہاں دے منن دے دعوے کرنے ہاں، انہاں دی سیرت دے بھی ساڈے تو عمل کوئی نہیں ہوندا پیا کہ اسی انہاں دی راہ نو اپنا لئیے، انہاں دے طریقے نو اپنا لئیے، پول پلیکھیاں چ نہ رہو، 32 سال ہو گئے میں تقریرا کر دیاں جو ہن ساڈے کو تے تقریرا میاں کوئی نہیں ہوندیاں، اے دل دی جلن ہے
جڑی کریا کریا جا کے تو وہ اظہار کی کوشش کری دی ہے کہ مالک سانو عمل دی توفیق عطا فرما دے. توکھے چ نہ رہو، توکھے وچ نہ رہو، توکھے چ رہیا فائدہ کوئی نہیں. تے اسی ظالم ہوواں گے جے تانوں موڑ ہور دھوکے وچ رکھیے بھی خیر اس اللہ نے جی تسی اج آ گئے ہو تے بخشے بخشائے او بخش دوے و یغفر لمن یشاء ویعذب من یشاء واللہ علی کل شیء قدیر. فما جن چاہے بخش دے، جن چاہے عذاب دے، ہر شے تے قادر جو ہے، مالک جو ہے. لیکن گل یہ ہے کہ بندے تے بندے والی کرنی ہے نا جی. بندہ بندگی تو کیوں نسے، بندہ بندگی تو رس سے کیوں چھڑاوے، وہ بنیا ہی بندگی واسطے، ہوں اور مقصد تے کوئی بھی نہیں. اچھا جنہ پاکاں نو اسی مندے اہل بیت پاک دی گل کریے. حضور مولا مشکل کشا دی ذات پاک جڑے روز 2 قرآن پڑھ دیاں، 2 قرآن. معذرت دے نال قرآن نال ساڈا بھی تعلق ڈھیر سارا ہے، پر قسماں تکر نیاں تکر اس پورے قرآن دا نہ قسم چاون نال تعلق ہے نہ نیاں دیون نال تعلق ہے. اس واسطے تو قرآن بنیا ہی کوئی نہ، اس واسطے تو قرآن آیا کوئی نہ. تے نا انصافی دی حد یہ ہے کہ جنیاں دیاڑی وچ اسی قرآن دی قسم کھانے ہیں کو غور کریے کو نہیں آیتاں بھی روز پڑھ ہوندیاں ساڈے کولوں کی کوئی. ولیاں نو اسی مندے ہیں سبحان اللہ الکریم. پیراں دا پیر روشن ضمیر دستگیر، محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی حضور پر نور میراں محی الدین والملہ عبد القادر جیلانی حسنی حسینی بغدادی پیر ماں دستگیر ماں رضی اللہ تعالیٰ دی ذات پاک. 15 سال حضور غوث العالمین نے او آپ ایک چبارہ ہے انہوں برج آخدن عربی وچ بلائی منزل تے او آپ دی وجہ تو انہوں برج اجمی آکھن لگے کیونکہ آپ ایران دے علاقے بھی تشریف لے آئے ہیں. گیلان دا جڑا تعلق ہے وہ ایران دے علاقے نال ہے. تے آپ وہ تو عشاء تو بعد وہ چبارے تے چڑھ کے تے 2 رکعتاں نیتنے ہیں تے 2 رکعتاں چ ایک قرآن پڑھتے ہیں. تے کنی دیر کیتا ہے 15 سال اور بعض کتاباں چ لکھیا 17 سال. ٹھیک ہے جی. ایک دن قدم پاک چاہیا ہے اس پوڑی اتے رکھن لئی تے نفس آکھیا کیا گیا وہ خواجہ محمد یار نے کہ نفس پلیت پلیت چکیتا ازلو پلیت تے ناسے. ہاں تو نفس نے یہ گل آکھی اس آکھیا بھی عبدالقادر آج سو نہ جائیے گھڑی آرام جھٹ کر لئیے. تو آپ نے چاہیا ہے قدم اس پوڑی اتے نہیں رکھیا. فرماؤ ظالمہ میں رب دے قرب وچ تے تو میں دوریاں دے مشورے دن ہے ہونے دینو آرام کرا لینے. وہ چاہیا ہوا قدم پاک پوڑی اتے نہیں رکھیا تے میرا محی الدین یاری والے پیر نے سانو تے اس سے بھی چکھیر تے حلوہ لبا ہے میاں معذرت دے نال اسی یاری والے پیر تو کی لیا ہے کھیر حلوہ تے نیازاں ہوتے ٹک گئے. آپ نے چکیا ہوا قدم پوڑی اتے نہ رکھیا تھی اوتھے الف لام میم تو آغاز فرمایا نے. ادھر آپ ادھی رات گزر گئی تھی ادھر غوث العالمین نے قرآن پاک مکمل فرما لیا. کیا خوب آکھیا سلطان العارفین نے کہ 100,000 کتاباں پڑھیے پر ظالم نفس نہ مردہ ہو باج فقیر کسے نہ ماریا باہو چور اندر دا ہو. یہ اندر دا چور بیڑے پاسے کھڑتا پیا ہے. عبادت دی کھیٹ عبادت اسی بڑے ہی بندگی واسطے بڑے ہی عبادت اس وجود جس سے دا کی فائدہ جڑا عرشن مالک دے حضور میں جھک سکے. تو میں اس کردہ سی عبادت دا تصور دیکھیے. پھر اہل بیت پاک انہیں میں دونوں مثال دیتی حضور سید سجاد دی. اچھا نام پاک دے آپ دا علی ہے تے آپ نو سجاد کیوں آخ دیں؟ سجاد آندن بہت زیادہ سجدے کرنا لیں. آپ روزانہ 1000 رکعتاں پڑھ دیں 5 نمازاں تو علاوہ. میں تو دونوں من پتہ ہے میں جڑا موضوع چھیڑے ہے کہ سبحان اللہ آکھن والا تے کوئی نہ جی اس کی مسکی والی گل دے وچ ہے کوئی نہ. تے سبحان اللہ دی اوتھے ہوندی ہے جتھے کوئی جنت جنت تے یا کو ہفتے بعد تانوں کو مدینے دا ٹکٹ دا دعویٰ تہاڈے نال کرے ایڈا کمالیم ہوئے کہ تساں مہینے بعد چڑھ جاسو جہاز تے جو اور اونچی ہو وہ تے ہفتے بعد بھی ٹکٹ ہو جائے گی. نہ میرے کو جنت دا ٹکٹ ہے نہ مدینے دا ہے. فی سبیل اللہ سبحان اللہ ہے جو تہاڈے کول ہے تے جناب جشن عید میلاد النبی
سرکار نو سید سجاد بہت زیادہ سے 1000 رکھتا پڑھ دیا ابن کثیر نے اور پھر ابن عساکر جیسیاں شخصیات نے اپنی کتاباں وچ آپ دا تذکرہ فرمایا تو او دے وچ ہے کہ ایک دن آپ وہ رکھتا پڑھ دے پین تے شیطان سپ دے روپ وچ آیا جو سجے کھبے گھومے کہ حضور دی نگاہ توجہ کسی اور ویل ہو جائے تے پھر قدم پاک آل آیا تے پھر آپ دے قدم پاک دا انگوٹھا اس منہ وچ لے لیا پھر انہوں نے دبیا ہے آپ سلام پھیرا تے چک کے پر سٹیا فرماؤ خبیثہ روز شکلاں بدل کے آ جانا ہے کہ ساڈے تے مالک دی راہ چ رکاوٹ بننا ہے تینوں 1000 میری آکھیا ہے کہ تو ساڈی راہ چ رکاوٹ نہیں بن سکتا ساڈے تعلق گوڑے نے تے اون سٹ کے تے موڑ اللہ اکبر آکھیا تے پھر ادوں غیب چ آواز آئی کہ تسا زین العابدین ہو زین العابدین ہو زین العابدین ہو اے کی مطلب ہے تسا عبادت گزاراں دی زینت ہو عبادت قرآن دی تے اسی جناب ان کلے نعرے اتے آکھے کہ شاڑا مار کے جناب ساڈی کھیڑ بن گئی مانی اسی کا دے ہوئے کیوں جناب جی مانی کا دے ہوئے سید الطائفہ حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ داتا صاحب دے بھی پیراں وچوں ہیں تے غوث پاک دے بھی پیراں وچوں نے سید الطائفہ الحمدللہ میں 2 باری حاضر ہویا انہاں دی درگاہ تے بغداد میں اللہ حضرت جنید پاک دی شیشے دی دکان سی شیشے دی تے آپ ادوں تے شکر نہیں ہوندے ہیں لوہے دے تے او میاں او ترپال منگو چک دے ہیں تے پھر سٹ کے نہ دے اندر جا کے پہلے 400 رکھتا پڑھ دے ہیں دکان سبحان اللہ دیکھیں جناب اے چڑیاں والیاں کرامتاں تے ساڈے مجمع لگے ہوئے ہیں بابے ہونی جا رہے ہیں تے چڑی چو چو کیتی بابے آکھیا مار جاؤ مار گئی موڑا کہ جی پہ نعرہ تکبیر اللہ سبحان اللہ سبحان اللہ قصور ساڈا ہے اساں تانوں کچھ نہیں دس سکتے قصور ساڈا ہے یہ جڑیاں کرامتاں چڑیاں والیاں ہیں یہ کوئی وڈیاں گلاں جناب جنہ نفس مار لیا آج تو میں سمجھا سکتا چڑی مارنا کیڑی شے ہوئی جی وہ تے ایویں انہاں ولیاں دیاں گلیاں چ جھاڑو دین والے کام کر لیندے ہیں اسی اس گل تے ٹکے کھلوتے ہیں جناب جنہ اندر والا نفس مار لیا پیچھے شے کیڑی رہ گئی سمجھائیے تو آپ 400 رکعتاں پڑھ دے ہیں تے پھر او پردہ چاہنا ہے تے پھر گاہ کی شروع ہونی تے پھر او دے وچ کی ہونا جناب جدوں ویکھیا نہ کہ ہن گھر والیاں نوں اج دی ہانڈی روٹی دا خرچہ آ گیا ہے تو انہوں دے کہ موڑ مسیح تے آ جانا اللہ دی یاد پہ حضور محبوب سبحانی سرکار غوث العالمین دی ذات پاک فرماندن میں عشاء پڑھ کے پہ گیا تے اب غیب چو آواز ہے عبدالقادر سونا سی تینوں اس واسطے تے کوئی نہ بنایا محبوب سبحانی اٹھے ہیں تے رکھتا نیت لیاں آ گیا فجر دا ویلا پھر اگلی رات پھر آپ عشاء تو بعد لیٹے ہی کوئی نہ پھر تیجی رات بھی آ گئی پھر چوتھی بھی آ گئی پھر پنجویں بھی آ گئی پھر سال لنگ گیا پھر 10 سال لنگ گئے 40 سال 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی 40 سال اسی کتے کلوتے ہوئے ساڈی کیفیت کی ہے ساڈی حالت کی ہے بندگی واسطے سونے بنایا ہے سانو کہ میں اور پھر دیکھو انہیں کنیاں ساریاں چیزیں اچھا کل کائنات حضور واسطے بنی شک کی کوئی نہیں زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے شک کی کوئی نہیں لولا لما خلقت الدنیا لولا لما خلقت الافلاق سونا دن نہ بنا دے تے زمین ہی نہ بنا دے آسمان ہی نہ بنا دے وہ محبوب پاک دی برکت دے نال اے جڑے اسی بنے کھلوتے انہیں سہ ساریاں شہمہ ساڑھے واسطے بنا دیتی لیکن انہاں نعمتاں دی سن قدر نہیں ہے مالک فرماندا گنو توڑیاں انگلیاں گھس جاون لیکن تسی میریاں نعمتاں نہیں گن سکتے اس وجود فما اپنے انفاس چ غور کرو اپنے اندر جاتی مار کے دیکھو اور یہی صوفیاء نے اعلیٰ فرمانے نے حدیث نہیں ہے صوفیاء دی اقوال نے من عرف نفسہ فقد عرف ربہ جس اپنا اندر جان لیا نا وہ اپنے رب نو سیان گیا کہ ساڑا اندر کی ہے اور جو اور سمجھ نہیں آتی تو موٹی جی مثال ہے ہن تے کال بھی کرو تے اگیوں ویسے ہی حفظ ہو گیا ہونا ہے سارے آنو کرونا ٹھیک ہے اچھا میں دیتے کوئی کسی قسم دے کومنٹس نہیں دندا پیا میں صرف عرض کردا پیا ہسپتالاں دے وچ کرونا جد نہیں بھی سی تے تاں بھی ساں اکھڑن دے مرض تے سن مریض وینٹیلیٹر تے ہوندے سن
عارضی ساں اچھا پھر یہ ہے کہ جدو اے وبا پھیلی ہے جناب تے پھر ہسپتال بھر گئے تے پھر جناب وہ ایک گھنٹے دے 10,000 تے 20,000 ایک گھنٹے دا 20,000 تے جے مر بھی گیا تے 3 لاکھ 4 لاکھ بل بنے وہ بل دے کے تلاشا چکیا ہے پیو دا ماں دا بھرا دا دھی دا پوتر دا پھر ان لے کے گئے تسی ویکھو کہ ساما واسطے لکھاں بھرنا پہ گیا تو سانو مفت آندا پیا ہے کی آندے پہ ایتھے پھر وہ سلطان العارفین آکھیا نا جو دم غافل اے جنہ سائیں جو دم غافل سو دم کافر اے سانو مرشد پڑھایا ہو میں کہا تینو ساما دے مول دا کی پتہ ہوگے تے جنہوں نے ساما دے مول دا پتہ سی بابے غزالی لکھیا ہے کہ کلہ دے ولی آن او اے جنہیں ستو نے نا اے پی کے تے اوہی او دا پکا مار لیندے ہیں تے پانی پی لیندے ہیں روٹی کدی انہاں نہیں چبی تو کسی ایک دن مرید پوچھیا حضور روٹی نہیں تو سکھاندے انہاں آکھا گل سن میری برنا دے اس پیٹ نو ہے سمجھا گئی برنا دے اس پیٹ نو ہے رکھی سکی کھاؤ تاں بھر جاندہ ہے تے لذیذ تے مرغم کھاؤ تے تاں بھی بھر جاندہ ہے میں آخے دے وچنا ٹائم دی حساب لایا نے تے جے روٹی پکا کے کھائی ہے نا تو دی برکی توڑنی تے منہ وچ پانی تے پھر دنداں نال چپنا تے موڑو سو نکلنا ٹھیک ہو گیا تے دوجے پاس اے ابھی ایک دو پکے ستو دے مارے تے پانی پی لیا دوواں نال پیٹ بھر جاندا ہے پر ستو والا کام کر لئیے نا تے ادھروں ٹائم بچ جاندا ہے مالک دی یاد واسطے چاہنے آگے وہ دے وچ بھی انہوں یاد کر لیں وہ دی یاد نو سینے وچ پا لیں مقصدیت سمجھ حضور تشریف ہی اس واسطے لے آیا ہے کہ وہ انسان نو انسان دی مقصدیت دسن اور محبوب پاک دی جڑی تعلیمات نے اللہ اکبر کبیرہ سرکار ایک دن فرمایا میں توڑے واسطے باپ دی طرح میں تانوں علم دے حکمت سکھانا ہے کتنی وڈی گل فرمائی ہے کہ میں توڑے واسطے باپ دی مثال ٹھیک ہے جناب تو گل سجدے تو ٹری گئی ایکسٹرا راہ نہ لبو راہ ایک کی ہے جنہوں صراط مستقیم آن دے ٹھیک ہے مالک دے بوئے تھی یہی راہ ٹردی پئی ہے باقی پھر جناب روپیے تے رانگ نمبر تے پھر سہ سارے ہوں دن جناب نالے اصلی شاید بامے جس نمانی ہو فیکٹری چ دکے کھاندی ہوئے 2 نمبر تے مارکیٹ چاہی ہوں دی تے بابے 2 نمبر کیوں نہ آمن پیر 2 نمبر کیوں نہ آمن ٹھیک ہے انہاں اپنے رولے گات دیتے ہو نا کئی آکھیا جناب تو صبح سے بھنگ چرس پیتی رکھو تو مڑ مولوی تو نہ کہ اے تے ایویں روڑا پان دین گلے پھاڑ دین انہاں مولویاں دی گلاں پیچھے لگن دی کیڑی لوڑ او درویشی تے کلندری آ گئی میں تو غوث پاک تو بڑا درویش کوئی نہ ویکھیا تے گنجے شکر تو بڑا فقیر کوئی نہ ویکھیا زہد الانبیاء دا لقب پایا ہے کو بابے فرید نو جان دیو کہ کوئی نہیں اے میں ٹوپیاں ویندا پیاں سیال شریف دیاں تے جے اے سیالوی بھی نہ جانن فرید نو تے موڑ کے اس جاننا ہے جناب او حضور گنجے شکر نو جان دیو کہ کوئی نہیں چشتیاں دا لاڑا قطب پاک دا لاڈلا ہے حضور بابا فرید الدین گنجے شکر سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دی اولاد پاک ہے حضور بابا فرید سرکار فریدن پاک کیسا فکر روٹی لکڑی دی روٹی رکھی ہے تو ان بھی حاضری کرو تو اتھے اے بکسا جے دے وچ شامہ رکھی ہیں شیشے دا روٹی کا دی لکڑی دی تے چھوٹے چھوٹے پتھر رکھے ہیں اے انگور ہے خربوزہ ہے انار ہے کیلا ہے آسیب ہے تو یاد الہی چ مدن ہیں تو نفسا نفرید بھوک بڑی لگی ہے تو روٹی لکڑی دی منہ چ رکھ لیں دن کھا ہوندی ہے ظالمہ تے کھا اگر چاپ نہیں ہوندی تو نہ نہیں چاپ ہوندی ہے تیرا ایشو ہے میں تے ادھروں یاد ہوں اس پاسے نہ تے پھر وہ اس کر کے اندر رکھی سکھی کھا فریدہ تے ٹھنڈا پانی پی ویخ پرائی چوپڑی نہ ترسائیے جی حضور گنجے شکر کو معمولی ہستی نے سلطان غیاث الدین بلبن اے دلیوں ٹریا ہے 4 پنڈاں دی ملکیت دے کاغذ لے کے تے ڈھیر سارے نظرانے لے کے تے حجودن آ گیا پاک پتن فریدن پاک دیا گلیاں تے غیاث الدین دی تمنا کی ہے کہ ایک دفعہ میں بابا صاحب آخ دن تے میں بادشاہ بن جا سا دلی دا اندازہ کرو جے دیاں گلیاں چ بادشاہی لوگ منگن آون بادشاہی منگن صرف اے مقصد ہے
وہ حضور گنجے شکر فرمایا کہ انہوں نے کہا جی غیاث الدین آیا تو فرمایا جائے اپنی راہ لے ساڑھے فقیران ہوئی نہ لوگاں نال کی کام ہے. انہوں نے کہا جی نگاہ فرماؤ ڈھیر سارے لوگ آئے ہیں. تو بابا صاحب فرمایا کہ میں ٹیلے ہوتے بہ جانا ہے تو بس ہاتھ ودا مانگا کہ اور میرے اگے کوئی نہ آئے. سلام لے دنے بیٹھے انتشام پہ گئی تو حضور گنجے شکر دیا ہے جڑی آستین ادڑ گئی داگے نال مسافہ کر کے اینی فورس آئی دلیوں. تو غیاث الدین وہ رکھیں کاغذ حضور قبول کر لو. آپ سوچی نہ انہوں نے پرت کے فرمایا کی ہے. انہوں نے کہا جی یہ 4 پینڈ نے تہاڈی ملکیت وہ کاغذ بنائے ہیں تہاڈا ملکیت نامہ ہے. تے آپ فرما دن دلی چ فقیر کوئی نہ لبا تو جو ہے دیون واسطے پینڈا پاک پتن دا کیتا تینوں منگتا کوئی نہ لبا راہ وچ. اساں فقیراں نے زمین نو کی کرنا ہے. سبحان اللہ. از کی دی حضور حلال پیسے آندیاں گچھلیاں ہیں اے لنگر کھانے واسطے فرماؤ لانگری نال گل کر وہ نہ ساڈا لنک کوئی نہیں اے سانو لوڑ کوئی نہیں. بارہ آ گیا ہے تے فرید دی گلیاں چ خالی نہ جاندا ہویا تو دنیا ویکھیا دلی دے تخت تے بیٹھا یا سودی تے میں نہ فقیر اس تو بڑا فقیر کیڑا ہے جی. اسی اور پاسے میں تانوں پھر آنا پیا نہیں انہیں گل چھڑ پئی ہے تے میری کیوں میں تانوں اگے آکھیا میں کوئی نہیں تقریر آندی ہے تے نا پروفیسر صاحب نے شفقت فرمائی ہے تے ڈھیر سارے میرے القاب انہاں بھی لے دیتے ہیں. میں جناب تقریب کا دی دل جلے جے لوگ ہاں وہ کی آکھیا لاہور دا شاعر سے اس آکھیا چلو بادہ کشوں کی بستی میں چند انسان ڈھونڈ کر لائیں. سبحان اللہ. کتوں لگی ہے جناب کیا ڈھونڈے کیا کرے بس پلیکھے چ نہ رہ جائیے. اینا ہی سبق چیتے رکھو ایویں کوڑ دنیا پیچھے تے کوڑا پیچھے پلیکھے چ نہ رہ جائیے. اسی بڑی اسی پٹری تو ڈھیر سارے اتر گئے ہوئے ہیں تے ہن بھی زندگی ہے. اٹھ جاگ کراڑے مار نہیں او سید قصور والا عبداللہ شاہ قادری شتاری رحمت اللہ علیہ دنیا جنوں گلے شاہ نے اٹھ جاگ کراڑے مار نہیں اے سون تینوں درکار نہیں اگے مشکل پینڈا پا رہا ہے ایک الف پڑھو چھٹکارا ہے. اچھا ایک الف کیڑا الف پڑھ لیے چھوٹ گئے ایک معرفت دے گنی دی گل ہے نا جناب تے وہ الف تو اللہ ہے. انہاں کہا اللہ نو سمجھ او دی معرفت حاصل کر تو جو معرفت حاصل ہوگی پھر اے حال ہوندا ہے کہ 2 قرآن روز مولا علی پڑھ دیں 1000 رکعتاں سید سجاد پڑھ دیں 15 سال غوث پاک 2 رکعتاں قرآن پڑھے 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی ہے 400 رکعتاں جنید پاک دکان تے پڑھ دیں تے 36 سال دا زود حضور گنجے شکر کمایا ہے. جنہاں نو معرفت لب گئی پہچان لب گئی سمجھا رہی ہے گل دی جان دے پہ کوئی گل نہیں یاد رکھیا کہ میں کئی سال ہو گئے میں تے اے میسج دیندا پیا میاں پیراں نو سلام ہے اے میرے نام دے نال بھی پیر لگدا پیا ہے. تو کئی انج ہوندے میں کوئی اے نہیں کو خدا نہ خواستہ یہ نیرا ہی بوجھ ہے سمجھ آئی. ہن تے ویسے لوکی مرید ہو کے بھی احسان کر دین او پیرا ویکھ اسی تیرے مرید ہو گئے سمجھے ہاتھ چوم کے بھی لوکی احسان کرتے ہیں تے پڑھیا اس پیر جانا ہے کہ سوکھا پینڈا ہے بڑی اوکھی کہن ہے. ہن او طالب کتھے تے مطلوب کتھے سبحان اللہ سبحان اللہ او جناب کتھے طالب سلطان صاحب فرماندے ہیں مینوں کہ 17-18 سال لگ گئے کہ مینوں مرشد کامل لب جائے مرشد تے آندن میں 17-18 سال لا کے پیر لبے تو ہن مینوں 20 سال ہو گئے طالب لب دے کہ کوئی طالب لب دے وہ وندن طالبیا او طالب کوئی ہے تے آ جائے کیا کرنا دنیا رب دی طالب نہ رہی میاں رب دی طالب نہ رہی بندے دی طلب کیا ہونا جھوٹ کوڑ اتے دنیا. مولا روح فرمانے وہ صورتاں نال پیار کرنا انہاں کہ پانی تے بنے نقش نے پانی دے اتے تصویر بنا کے تے نہ کہ اے دی پوجا کرن لگ گیا ہے اے ماڑی جی جال آنی ہے تے تصویر مک جانی ہے. سبحان اللہ سبحان اللہ. صورتاں نال پیار کرنا ہے. گل تے میں چاہندا سی میلاد شریف وال تو سجدے پہلے تو گل ایتھے آ گئی ہے جناب تے ہن گاں کو راہ نہیں لبدی کہ کی کریے. زیادہ بور تے نہیں ہوئے تھوڑے بہت تے خیر ہوتی ہے سمجھا رہی ہے نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ تحقیق، نعرہ حیدری، آمد مصطفیٰ. تو ایکسٹرا ماشاءاللہ اللہ نے سلامت رکھے. بڑے پیار والے جی جو خوشی ہوئی ہے اللہ سلامت رکھے. تے جڑیاں گلاں کردے پیا مالک سانو سارے نو عمل دی توفیق عطا. میں تھوڑی خدمت کردا پیا راہ تے آ جائیے کہ او راہ مالک اگے چکنا ہے اور کوئی نہیں. ساری نوجوان نسل بیٹھ گئی جناب. تساں ایک موضع چ بیٹھے ہو لیکن مینوں اتنے باہر شہراں دے اثرات والے احباب بھی نظر آندے پین تے اسی بھی دنیا ویکھی ملک ویکھے اسلامی ممالک جا جا کے ویکھیا ہے وہ لفظ اسلامی ممالک کی صرف نظر آندا ہے. صورتاں سیرتاں تے اسلامی نظر نہیں آندیاں تے وہی آواز ساڈے حال چل پئی. ایک خطہ بچیا ہوا ہے وہ ہوا اتنے بھی چل پئی. عرض کردا پیا یقین جانو اس قدر لوگ جڑے ہیں جی وہ وابستگان جڑے ہوندے ہیں جی وہ سارے جی اے مریض ہے اے مریض ہے. تقریباً 98% ساری نئی نسل جیڑی ہے بچے بچیاں ڈپریشن دا شکار نے. ٹھیک ہے وہ دی وجہ ہے کہ خواہشاں انیاں پال لیاں بوتی انہیں پال لے کہ ان سمجھ نہیں آندی کہ کہہ دے کہ متھا ٹیکنا ہے تے کہہ دے کہ کی کرنا ہے. ڈپریشن در ڈپریشن. تسی نہیں ویکھدے خودکشی دی شرح کنی بات گئی سمجھا رہی ہے. اچھا عدم برداشت انی ہو گئی میاں کہ او اے ہن جڑے کوئی امتحاناں دے نتائج آئے نے کئیاں دی خبراں بھی آ گئیاں پیو نے ڈانٹ ڈپٹ کیتی ہے کہ تو نمبر نہیں لے صحیح تو اس خودکشی کر لئی. عدم برداشت. یہ دماغ جڑا ڈپریشن دا شکار ہے اے دا حل بھی سجدہ ہے. مطلب میڈیکل دے شعبے تحقیقات کرنے والے نے اس دماغ تے تحقیق کی تو انہاں آکھیا ہزار ہزابیاں تو دماغ نو پرکھیا ہے کہ اے پرسکون کس کیفیت تے حیت تے لوکیشن تے ہوندا ہے. تو انہاں آکھیا کہ اے سجدے وچ جدوں ہوندا ہے نا او پوزیشن او ہے کہ دماغ سب تو زیادہ سکون چھوڑدا ہے. تے سجدہ وسر گیا تے انگوٹھیاں ناک تے کڑے رہ گئے تے یا پھر ساڈے کو کھیر حلوہ رہ گیا. کی خیال اسی تے ساڈا اکتفا ہے. سجدے تو نسدے پے صوفیاء کرام بیان فرماندے ہیں وہ ایک بندہ چور پنڈ چنا جی چوری واسطے آیا تے او مگر او دے لوگ لگ گئے تے نسدا وٹو وٹ نسدا پیا تے اے پنڈا گوٹاں تساں موزیاں چ ویکھ دے چھوٹی چھوٹیاں مسجداں ہوندیاں کناریاں تے لوگ ڈیریاں اوتے بھی بنائیاں ہوندیاں. او ہن ویکھے جناب کہ ہن نہیں تے ہن انہاں مینوں پھد لینا ہے. صحیح ہے. اس بچن دا کوئی چار کیتا اگے آ گئی نکی جی مسجد تے نکی جی کاندے انہیں پانڈ ایک پاسے سٹی جڑی سامان لٹیا ہے تے اس چھال ماری تے مسجد چ وڑ گیا تے اس جھوٹی موٹی نماز دی شکل بنا لئی. ہن او بندے بھی آ گئے اور بندے کو نشان بھی ویکھدے ہیں جناب تے انہاں آکھیا بھی اے مسجد تے کند نکی نکی ہے. تو ایک نے آکھیا ہے لگدا اے ہی چور ہے تے دوجا آکھیا کہ خدا دا نام مان تینوں شرم نہ آئی. رات دے اس پیر بھی جڑا او دے اگے کھلوتا ہے اونوں چور آندا پیا. آئے مالک تو پتہ نہیں کدے چلا گیا. چلو انہاں اپنی راہ لئی. ہن تسی غور نہ لگ رہے لفظ سنیا جے جدوں او چلے گئے نا اس تے جھوٹی موٹی نیت بننی آئی نا. ہن جدوں وہ چلے گئے نا ہن وہ ڈگ پیا صحیح. ہن وہ صحیح سجدے چ ڈگ پیا. سجدے چ ڈگ کے اس پہ اپنے مالک نال ریج نال گلاں کیتیاں. اس آکھیا معافی دے دے نسیا رہا اتنے سال تیرے بوئے تو تے اج جے آیا بھی ہے تے بڑی بیڑی حالت وچ آیا تے ایڈی شان کریمی ہے تیری نہ اے پوچھا کہ تیرا وضو ہے کہ کوئی نہیں تو پاک ہے کہ کوئی نہیں. کندھ بھی ٹپن دیتی گھر بھی کھلون واسطے دے دیتا تے دشمناں تو بھی یعنی مینوں جڑے پدن آئے ہیں مینوں انہاں تو بھی بچا لیا. ہن سجدے چ ڈگ پیا ہے مینوں معافی دے دے. وہ آوازاں دیندا ہے کہ آ جاؤ تو انہیں محبوب بھی اس کر کے ساڈے دے تے نور بشر دے ساڈے بحثاں اور شروع ہو گئیاں. نالے ہن جڑا اج کل اساں ہن مول ویندے پے نا ہن ساڈے سٹیج تکڑیاں والے ہو گئے. صحابہ نو تولو اہل بیت نو تولو ولیاں نو تولو. میاں پہلے اپنا آپ تے تول پورا کرنا کہ تو کی ہے کس پاسے ڈور پہ کس پاسے ڈور پہ. ایسی عجیب فضا بن گئی ایسی فضی. اگر ساڈے ذمے پہنچانا نہ ہوئے تو دل تے کردا ہے کہ کتے تنہائی کونے چ بہ جائیے
کہ کی گل کری عجیب عجیب باتاں او میں او پچھلے دن ایک محفل چ گیا جناب تے او شعر پہ پڑھے بندہ کہ مطلب کو منقبت دا شعر ہے تے جڑا کہ غوث پاک نو نہیں ماندا او دی ماں دا نہیں پتہ جڑا فلانے نو ماندا تے پیو دا نہیں پتہ میں کہ تو اے شان کیڑی بیان کیتی انہاں گالاں دا نام منقبت ہو گیا کیڑے لفظاں والے پاسے یعنی مسیتے تے آئے ہیں او باہر گالی والے کلچر تو بچ کے تے وضو کر کے ایتھے آئے سی جاگدے پہ ہونے جناب وضو کر کے گال مندے والے کلچر تو قبلہ ایتھے آئے ہیں کہ رب رسول دی گل اگے بھی یہ آ گیا کہ وہ خبیث ہے وہ کمینہ ہے وہ ذلیل ہے وہ دی ماں دا نہیں پتہ پیو دا نہیں پتہ میں یہ گالیاں موڑے چ کٹ دے پئے ہو اے ہن بچ گیا منقبتاں تے نالے او بندہ جڑا مخالف وال بھی روک کر لیندا ہے او آپ تے اثرات تو ہٹ گیا حضرت رابعہ بصریہ رحمۃ اللہ علیہ تو کسی نے پوچھا اے بی بی تانوں شیطان تو بھی نفرت ہے کہ کوئی نہ انہاں کیا پتر اللہ دی محبت چ ویل نہیں لبدا سبحان اللہ کہیں بھی کوئی نہیں او دی محبت دے نظر چ نکلا تے کسی اور دا سوچا اے تے تو نہ لیندا پیا شیطان دا میں تو رب دی محبت تو بعد ٹائم کوئی نہیں گل یہ آگی ہے کہ تسا جس ذات پاک نو مندے ہو صحابہ پاک اہل بیت پاک اولیاء پاک نو اسی اہل سنت مندے ہاں سانو انہاں دی محبت تے شان وچ ویل کتھوں لب گیا کہ غیراں نال دھیان کر لیا پہلے محبت تے پیار والا جڑی کھیڈ ہے او تے کتے پوری کری ہے اسی تے آپ انہاں دے دشمن عملی طور دے اوتے کہ انہاں دی مندے نہیں مخالفت کرنے ہیں ڈٹ کے اچھا میں عرض کر رہا سی وہ ایک گل آئی کہ حضرت رابعہ بصریہ دی گل آئی بس ایک گل یہ سن لو تو پھر تو پرت کے چلیے پہلے سجدے آل لو ٹائم تو جناب دیر سارا ہو گیا کیا تمہید اور کیا تقریر 10 بج گئے جناب عرض ہے کہ وہ حضرت رابعہ بصریہ رحمۃ اللہ علیہ راتی ماں بے عبادت ہیں تو چور آیا انہوں نے گھر تے وہ سہ سارا ٹٹول مٹول اس کیتا ہے کہ کوئی شے نہ لگدی درویشاں گھر کی ہے جی اے تے پچھلیاں دے پیشاں نوں اج دے پیراں والی ہوا لگی ہوندی تے سہ ساریاں شاواں او بھی بنا لیندے نہیں ہے جناب نہ ابھی بینک ہے نہ مسلم بینک ہے اللہ اکبر کبیرہ او نہ جناب او بی بی پاک ماں بے عبادت ہیں تو اس جناب وہ سارا ایک ادھا کمرہ ویکھیا تے کوئی شے نہ تے او اپنے آپ نہ لڑے انہیں آکھیا تو جامی ٹائم آج دی رات ضائع گئی ہے اے تے بی بی آپ مدد دے قابل لگ دی پئی ہے کیڑے گھر تو آ گیا جا ہوئے تو رات ہی ساری مجا دیتی اور بویا لویا نہ تے بی بی صاحب مسلے تے آ تے فرما پتر چلنا ہے کوئی شے نہیں لگدی او کم پیا او دے قدم روک گئے اے بی بی کوئی شے بھی نہیں اگے نہیں انج بھی نہ کر اینے بھی کنگال نہیں آ کہ ہن تو بالکل ہی خالی جاویں ساڈے گھر آ کے ایڈی گل بھی کوئی تے لیکن یہ ہے کہ ہن ہر شے ملن دا کہ طریقہ ہوندا تے ساڈے کولوں ملن دا طریقہ ہور ہے تینوں خزانہ چاہیدا ہے تے خزانہ تے ہے میرے کول خزانہ تے میرے کول ہے تسا کیا جناب خزانہ تڑ کو نہ کہو لوٹے وچ پانی اور نہ وضو کرنا اے ہے پیراں تے بابیاں دا کام وضو کرنا ہے نا انہاں وضو کیتا تے انہاں اپنے اجرے وچ انہوں مصلا ڈا دیتا اکھے 2 رکعتاں پڑھ تے پھر تینوں خزانہ لبے گا سبحان اللہ او دا شاید اجے تکر گمان ہی سیگا کہ اے میں 2 رکعتاں پڑھاں گا تے زمین دا کونا پھٹے گا تے کتوں کو سونا چاندی نکل آئے گا یہ جواہرات تو اس فٹافٹ ہونے آ کے چلو اے بھی کر کے دیکھ لو تے اندیشہ مزاحمت دا بی بی پاک تو کی ہونا ہے کہ مطلب کو ڈانگ سوٹا ہوئے یا کوئی گل جڑے پیار نال جاندے نو واپس موڑ لے تو مزاحمت دا ڈر تے کوئی نہیں جی او وضو کیتا جو جا بھی کیتا تے 2 رکعتاں نہ کہ تو پڑھنی ہے او کھلو گے ویکھیا جے یار میں تانوں اے گل آکھدا پیا سی کہ جنہاں نوں او دی معرفت مل جاندی ہے او سلطان صاحب فرمایا سی گلیاں دے وچ فرن نمانے لالاں دے بنجارے مینوں نہیں پتا ہر علاقے دی اپنی بولی ہوندی ہے ساڈے علاقیاں دے وچ چوڑیاں ویچن والے نوں بنجارے آکھدے نے جڑیاں پھیری لاندے آوازاں لا کے اے شے لے لو اے شے لے لو سلطان صاحب درویشاں دی بڑی گوڑی گل انہاں کیتی ہے انہاں آکھیا لالاں دے بنجارے ہوندے نے سر تے پنڈ چائی ہوئی ہے کوئی لین والا ہے کوئی سبحان اللہ لالاں دے ماشاءاللہ او گرامی قدرات
تسی ویکھنا ان معرفت والیاں دی کھیٹ جنہاں دے دل چ رب وسدا ہے جنہاں اپنے مقصد حیات نو سمجھ لیا اونوں اوتھے کھلار دیتا چور نو ادھر ہاتھ چک ہائے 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 کیا لفظ آکھے بی بی پاک اللہ دے دربار چ روح تڑپ جاندی ہے عرض کیتی سونیا اے پہلے میرے گھر آیا ہی کہ کوئی شے بھی نہیں ہے ہن میں نو تیرے گھر گال دیتا ہے تیرے گھر گال دیتا ہے تے میرے گھروں تے خالی جائے تے مسئلہ کوئی نہیں میں تے تیری بندی ہوئی تے تیرے گھروں بھی کوئی خالی موڑ آئے تے بڑھ دی ہائے ہائے اس 2 رکعتاں مکمل کیتیاں مڑ 2 نیتے تے بی بی صاحبہ پھر تہجد ویلے حجرے پاک چ گئیاں تے او ہن کی آندا پیا ہے نالے او دی اکھاں چوں ہنجو وگن نالے اس نیوی پائی ہوئی ہے تے اپنے آپ نو آندا پیا ہے ساری زندگی انج ہی کٹ دینی ہے لوکاں نو ستاندیاں ہی کٹ دینی ہے لٹ مار تینوں موت دا کوئی نہیں پتا ظالمہ اجے بھی ویلا نہیں آیا تے روے حضرت بی بی رابعہ پاک مسکرا پئیاں کہ گل بن گئی تے فرمانیاں پتر کو خزانہ لبئی کہ کوئی نہ اس آکھیا بی بی تیرا گھر واسطہ رہ اج جیو جا خزانہ تیرے گھروں لبا ہے ایو جا خزانہ کدھر کسے نوں نہیں لبا نعرہ تکبیر عرض انی ساری ہے خزانے دا منہ کھلا ہویا ہے خزانے دا منہ کھلا مالک اللہ اکبر کبیرہ مالک یعنی مالک دی رحمت نو کیوں کنا مہربان ہے اونوں تسی مجسم صورت چ ویکھنا ہے تو حضور دی ذات پاک ہے بس مجسم صورت اللہ جسم تو پاک ہے نا جی جسم تو پاک ہے یعنی تساں آندے ہو یار فلانا بندہ بڑا ملنسار ہے وہ دی نشانی کی ہے ہنس کے ملدا ہے جھک کے ملدا ہے پیار نال ملدا ہے یہ ہن اللہ کریم تے جسم صورت تو پاک ہے تے او دی رحمت نو تسی اسی ہن آدی ہوئے ویکھن دے سبحان اللہ ٹھیک ہے اے تے جنوں تور تے گلاں سنیاں انہاں بھی آختا ربی آ رہی نہیں میں تینوں ویکھنا ہے اسی ہن ویکھن دے آدی ہوئے تو اسا کہ ہن جے تساں مینوں ویکھنا ہے تے میرا مظہر میرا محبوب ہے محبوب دی ذات پاک نو ویکھو ہن اس تے تانوں ایک حدیث سنانا چاہنا ہے ماشاءاللہ حدیث سنانا چاہنا اللہ اکبر کبیرہ امام ابو نعیم نے دلائل النبوہ چ لکھیا تے ویسے صحاح وچ بھی ہے نبی پاک علیہ السلام صحابہ کرام دی بزم چ جرمٹ چ جلوہ گر ہیں تے ایک بی بی او جڑے حدیث لفظ نے وہ دس دے ہیں کہ وہ بی بی صاحبہ شادی شدہ بھی ہیں تو انہاں دے بال بچے بھی سن لیکن خبریں کیڑی گل تو انہاں دا دماغی توازن جڑا ہے نا جی وہ بگڑ گیا تے ساڈے لفظاں چ اس نو پاگل آکھ دین پر میں انہاں دی جناب چ لفظ پاگل نہیں بولدا ساڈیاں ہزار عقلاں انہاں دی قدماں دی دھول تو قربان نے جناب تو وہ بی بی پاک یعنی جنہاں نو معاشرہ بھی مجنونہ سمجھدا ہے جے پاگل دا لفظ جنت بولیا جاندا ہے او سرکار دی بزم پاک دی نکر تے آ کے کھلو گئیاں تے حدیث لفظ نے نبی پاک علیہ السلام نے فرمایا اے ام فلاں کی گل ہے یعنی جدی وہ والدہ ہے اس او دے پتر دا نام لے کے فرمایا فلانے دی ماں کی گل ہے تینوں اے انی گل دا ہی فرق نہیں سمجھے تسی کہ ساڈے ایتھے کو پاگل آ جائے ایسی ساڈا سلوک کی ہوندا نساؤ اینو پجاؤ اینو تے یا وچ کے بٹے مارن لگ پینے اچھا مینوں اج تک سمجھ نہیں آئی میں جننے سٹیج تے میں بزرگاں دے اسماء شریفہ تو واقف نہیں حضرت نعیمی صاحب دا نام سنے ہیں تے باقی حضرات جتنے بھی معزز نے سارے ہی اسی او مالک دے بوئے تے آئے بیٹھے ہیں مینوں اج تک سمجھ نہیں آئی کہ ایک تے ہویا پاگل ایک کو نو ماردا ہے وٹے انہاں دوواں وچوں پاگل کیڑا یہ مینوں اے وانڈ اجے تک میرے کولوں تے نہ ہو سکی سبحان اللہ کہ جڑا پاگل نو چھیڑدا ہے جڑا پاگل نو بھی کنکریاں تے روڑے ماردا ہے وہ پھر آندا ہے میں عقل ماندا جج کرو انہاں دوواں وچوں پاگل کیڑا ہے او بی بی آندے او سگا فرماتے کی گل ہے تو اس اگیوں عرض کیتی حضور میں تواڈے نال کام ہے ہاں میں تواڈے نال کام تے فرما دس دن کی گل ہے اچھا میں سارے سامنے تواڈے نال گل نہیں کرنی تسی دیکھدے جاؤ گراؤنڈ ریالٹی نو سمجھو سٹیٹس دیکھو ایک تے بزن تے کول آ کے کھلو جانا سبحان اللہ معمولی جی گل نہیں ہے تے پھر حضور انہوں آپ پوچھیا ہے
بھی تین خیر ہے لیکن میں دوڑ نال کام ہے فرما دس اگر میں سارے سامنے کوئی نہیں دس تو فرما تو کی چاہنی ہے کوئی ریکویسٹ نہیں تجھے ذوق والے لوگ بیٹھے ہو تے بس کہ دل چ گل وس جائے تے بڑی گل ہے اس پتہ کی آکھیا اج کی تسی اٹھ کے میرے کول آؤ عرشاں دے مہمان نو عرض کر دی پئی رب دے محبوب جنہاں دا میلاد پاک آپا بنانے پے ساری دنیا جنہاں دی آمد تے سجی پئی انہاں دی جناب چ آکھیا کہ اٹھ کے آؤ سبحان اللہ کدی کدی لغتاں بے اثر ہو جاندیاں ڈکشنریاں دے پلے کچھ نہیں نظر آندا کہ محبوب دی حضور کیڑا لفظ عرض کریے کہ جے نال حق نعت ادا ہو جائے حق مدحت ادا ہو جائے کیا ہے ایتھے تے 150 علم دا بادشاہ ہاتھ جوڑ کے آندا ہے سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے اللہ رے تیرے جسم منور کی تابشیں اے جانے جہاں میں جانے تجلا کہوں تجھے تیرے تو بس عیب تناہی سے ہیں بری کسے دیاں خوبیاں بیان کر دیا کرتے بندہ کہ بس انہی ہیں خوبیاں یہ عیب ہے پر حضور دی ہر خطیب جڑا آیا ہے نا جی دنیا چ جیڑا بھی آیا خطیب ہوگے رائٹر ہوگے کوئی اسے ہی آکے جناب بس وقت ختم ہو گیا ہے وقت کے دامن میں اتنی گنجائش نہیں لیکن باتیں اور بھی کہتے یا پھر کسی نے انج من پر چایا ہے بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بس تو امام احمد رضا گردن تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری حیران ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے تے پھر کہن دی آدھے کو اور شہتے بھی موک دی ہے اور وہ یہ ہے کہ کہہ لے گی سب کچھ ان کے ثنا خاں کی خاموشی پھر اینڈ چوپ ہوں دی اینڈ خاموشی ہے کہہ لے گی سب کچھ ان کے ثنا خاں کی خاموشی چپ ہو رہا ہے یہ کہہ کے میں کیا کیا کہوں تجھے اور پھر موقعی انہا بھی اچھے ہی مکائی لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ اور خلق کا آقا کہوں تجھے صلی اللہ علیہ وسلم تو آنے حضور اٹھ کے آؤ میں قربان فدا نثار یارو میں کیا لفظ کہوں بس ایک لفظ یہ چھے اے ہون میرے کو ذہن وچ آندا پیا پاگلوں بھی حضور تے مان ہے کیا شان کریمی کتنا مان ہے جناب وہ کنارے تے کھلو کے آکھیں اٹھ کے آؤ میری گل سن یار کو چھوٹی جی اے میرے ورگا بندہ جیڑا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سگانے بے ہنر دے وچوں تے اے بھی اسی جرت کر بینے ہیں جڑا آکھ دیں جناب کہ اسی انہاں دے ساگاں دعوت یہ بھی بہت بڑا ہے کتیاں دے مالکاں نال کدی بے وفائی نہیں کیتی تے نہ بوا چھڑ دے سمجھ آ گئی یہ بھی اسی اپنا ایک سٹیٹس بنانے ہیں جدوں آنے کہ اسی انہاں دے ساگاں تو میں عرض کردہ سی کہ میرے جیا میں بلکہ سگانے بے ہنر جو بچوں وہ میں کرسی اتے بیٹھا میں نو ان کو اتھے آکھے کہ تو پہلے اٹھ تے میری گل سن میں تے نہ سندا ہویا سبحان اللہ سبحان اللہ جناب میں تو سائنی دورو سدیا ہے وڈا سارا میرا نام اشتہار وچ لکھیا تے اے کیڑی گل ہوئی میرے سٹیٹس دے خلاف ہے مینوں آن دے کرسی تو لے تے میری گل سن کیا ہسی کیا سڈی اوقات اور حیثیت عرشاں دے رب دا محبوب کل خدائی جنہاں واسطے رب بنائی ہے وہ انہاں نو آکھ دی پئی حضور اٹھ کے آؤ تو بس لفظ اگلے سن لو ابھی کو تشریح دا میرے کو تو کوئی نہیں شے ہے جی سرکار سنیا تے حضور کھڑے ہو گئے سرکار دے کول تشریف لے گئے فرمایا دس کی گل ہے تینوں اگے نہیں میرے نال چلو میرے نال چلو
میرے نال چلو سرکاروں دے نال گورے گورے قدمہ دا خراما تشریف لے گئے تے اگے موڑ آ گئے اگے ادھر نو جانا ہے یہ انہوں نے لے کے جاندی پئی ہے جتھے سدرا نشین تے آسمانی کتاباں دا حافظ تے سارے فرشتیاں دا سردار معراج دی رات قدماں نو چوم کے عرض کردا ہے حضور ہر شے دی تیاری ہے تے اللہ تہاڈے دیدار دا مشتاق ہے سبحان اللہ انہوں نے آدھے کہ اے نو جانے راوی نے یہ بیان کیتا ہے کہ حضور اس گلی دی موڑ ال تشریف لے گئے تو اتھے ایک جگہ تے جا کے او بی بی بہ گئے کہ حضور بھی جلوہ گر ہو گئے اگلی کوئی وضاحت نہیں ہے کہ اس کی عرض کی تھی ہے ان دا کی مسئلہ ہے کی پرابلم ہے لیکن وہ جدو اٹھ کے بی بی پاک ٹوری ہے نا او دا انداز دسدا ہے کہ جڑی انہوں مسئلہ ہے نا وہ حل ہو گیا یہ کداں ہوئے کہ اتھے مسئلے نہ حل ہوں وہی تے وہی تے ایک بو ہے جتھے دل نہیں ٹوٹتے سرکار علیہ السلام ایک باغ جو تشریف لے گئے تو وہ اونٹ اونچی اونچی بولے ہے تے نالو دیاں کچوہن جو ہیں راوی بیان کر دیں کہ وہ سرکار علیہ السلام نے فرمایا اے دا مالک کتھے ہے تو وہ آ گیا تے فرمایا کہ تو اللہ تو نہیں ڈردا حضور میں معذرت چاہنا حضور کی ہوا ہے تو فرمایا اے اونٹ میں نے شکایت کی تھی اللہ فضل دا اسرے دیکھ دے پہ اونٹ میں نے تیری شکایت لائی کیا بات ہے کیا بات ہے اونٹ تیری شکایت لائی ہے سبحان اللہ یعنی اونٹ بھی تو ڈیکدا ہونا ہے نا کہ کوئی ایسی گل نہیں آ لین دے کس دن سرکار تے نالے ایتھے پھر میں تہاڈی خدمت چ گل کرنا پہنا میں تانوں آکھیا نا کہ ساڈا انداز ہی بدل گیا اسی تے وہ جڑی اصل حقیقت ہے تو نس کھلوتے ہن کہ جنے مننا ہے انہیں کتاب دے ورکے ویکھ کے مننا ہے میں کہ سمجھ نہیں آندی کہ ساڈے منن لئی ہن کتاب دے ورکے ضروری ہو گئے تے اے جڑا اونٹ ہے اے کیڑیاں کتاباں پڑھی کھلوتا ہے کہ اینو اینی گل دا پتہ ہے کہ او جڑا او دا مالک ہے او بھی تے بشر ہے نا تے جنہاں نو شکایتاں لاندا پیا ہے او بھی لباس بشریت پہ تشریف لے آئے ہیں تے اے ونڈ تے اونٹاں نو بھی کرنی آ گئی ہے کہ او اور نے تے اے اور نے انہوں نو آ گئی تے جناب ایک کیڑی گل ہوگی کہ ہن ساڈے ایتھے جناب لکھیاں ہوئیاں گلاں تے جنہیں لکھ کے ہی مننا ہے کتاباں دی لیکاں نالی محبوب نو مننا ہے اس کیا مننا ہے یؤمنون بالغیب ساری ٹیم کٹھی ہو کے گئی ہے 17 یا 27 یا 28 رجب نو حضور صدیق پاک دے کول انہاں آگے گل سنو جی ساڈی ہے کہ تو ڈھیر سارے پریا پنچایتاں دے مسئلے نبیڑنا ہے آج ساڈی گل نبیڑ تو وہاں پوچھو اچھا میں دسو کہ اے جڑا مسجد اقصی ہے اے جڑا بندہ اتھے جاندا ہے اے آون جاون چ کتنا ٹائم لگدا ہے میں 1.5 مہینہ لگ جاندا ہے سوکھا تو انہاں آکھیا بھلا راتوں رات کو جا کے اتھوں آ سکدا ہے اکھے نہیں وہ خوش ہو گئے تو انہاں آکھیا وہ تیرا جڑا سجن ہے جدی ہر ویلے تو سانوں گلاں سنانا رہنا ہے کڈا سونا مینا ہے کی کہیے اس مینے کوئی قربان ہو ہر ٹائم تجھے دیا سانوں گلاں سنانا رہنا ہے اس تیرے سجن آکھیا کہ میں راتوں رات ہوا ہے تو ٹائم ہے اتنا ہی لگا ہے کہ واپس آئے تو بستر دی گرمی بھی باقی ہے کہ پانی دا تیرنا بھی باقی ہے کہ دروازے دی کنڈی بھی ہلدی پئی ہے کہ بلکہ بعض روایتاں وچ ہے کہ وہ سوار ہون لگے کریم تے وہ درخت نیڑے آئی تے او دی شاخ وہ میں تے نہیں آکھاں گا امامے نال ٹکرا گئی شاخاں دی کی ضرورت ہے یہ آکھ لو کہ اس حضور دے امامے دا بوسہ لین دی کوشش کی تھی تے وہ بھی اگے واپس آئیں تے ہلدی پئی ہے سمجھے تو وہ محبوب پاک صلی اللہ علیہ وسلم تے اینا کا کہ ٹائم لگا ہے صدیق پاک فرمایا کہ اے میرے محبوب فرمایا ہے انہوں نے کہا ہاں تو نے کہا پھر میرے کو کی لینا ہے تو نے کہا تو اپنی گل جڑی ہون کیتی ہے یہ گل نہیں تو نہ آکھیا وہ اوراں دی گل پہ کردا ہون تو ساڈے محبوب دی گل پہ کردا کہ حضور پاک نے فرمایا ہے تے میں تصدیق کردا تو انہاں آکھیا کہ بھاویں آکھن میں راتوں رات ہو گئے انہاں کو کملے ہو
تسی یہ رات والی گل اتنی تھوڑے دماغ کھول پے ہیں تے تساں مطلب یہ ہے کہ پاگلاں گلاں شروع کر دیتی ہیں. میں روز قدمی لگا ہونا تے میں تو انہاں دی زبان پاک تو عرش تو پرے دیاں بھی گلاں سندا. یہ کیڑی گل جس یؤمنون بالغیب دی تے موضوع تے میں ویسے گفتگو جڑی کرنا چاہندا سی نا جی ایویں ذہن وچ بیٹھے بیٹھے جڑی آ جاندی وہ یہی سی کہ اللہ اپنا محبوب اس کر کے گلیا ہے کہ محبوب نو منو بھی تے محبوب نال پیار بھی کرو تے محبوب دا ادب بھی کرو. ایک کدی موڑ بیٹھے توڑ نال تے گل ہوئے گی اپا اے گل مکا لئیے. ارشاد فرمایا تو اللہ تو نہیں ڈردا. از کی تھی حضور میں تو غلطی کی ہوگی. فرمایا اے تیری شکایت لائی ہے اے منو آندا ہے حضور ایک کام میرے کو بہت لیندے تے پٹھے من تھوڑے پاندے. از کی تھی حضور آج تو بات نہیں ہوئے سمجھا گی. ہر ایک نو مان و ذات پاک تے تو اللہ کریم بڑے ہی مہربان ہے. میرے کریم نے پہلا سجدہ فرمایا تے میلاد دا پہلا سجدہ ہی سانو سجدیاں دا شوق دیندا ہے, سجدیاں دا ذوق دیندا. مالک دے بوئے تے رہیے, جھک کے رہیے, اونوں یاد کریے تے اے پہلا پول تے پہلا سٹیپ 5 ویلے دی نماز ہے میاں. دلوں ہو کے پڑھیے, حاضری دے سٹائل وچ پڑھیے. تے بعض لوگ آندن کہ نہیں جی وہ من نماز وچ کہ لطف نہیں آندا. ایسے پہ بعض صوفیان نے انہیں کہا تن لطف واسطے نہیں پڑھنی, مالک آکھیا ہے تاں پڑھنی ہے. لطف آپ پہ آ جائے گا, لطف آپ پہ آ جائے گا. اے مثلا کوئی بھی ایسا ہے بزرگ بیٹھے تشریف فرمان ہے کہ بزرگ اور بیٹھے ہیں صافہ انہوں نے سر تے بننے ہیں. انہاں وچ کوئی بھی صاحب پاپا میں بچہ ہی ہوئے اے اٹھ کے کھلو جائے تے پھر بیٹھ جائے, پھر کھلو جائے, پھر بیٹھ جائے. میں تے تیجی دفعہ پوچھ ہی لینا, میں تے پہلی دفعہ بھی پوچھاں گا تے باہر لے کے تیجی دفعہ تے پوچھاں گا نا بھی کی گل ہے. تے جی آپاں باہر آپ منجیاں ڈا کے ڈیرے تے بیٹھے ہوئیے تے بندہ ایک آ کے تے کھلو جائے تے پھر وہ چلا جائے تے اگلے دیہڑے پھر آ جائے. پوچھاں گے تے پہلے دن ہی اپنے علاقیاں دی ریت جو ہوئی کہ میاں خیر ہے کدھر آیا کی کام ہے, بہ جا کو تینوں چاہ پانی. تے جناب اسی تے مٹی دیاں مورتاں ہوئے تے سانو اس بنایا ہے تے سانو بنا کے ساڈے دل چوں نے پا دتی ہے کہ کوئی آئے تے انہوں پوچھیدا ہے. تے جی آپا 5 ویلے آن لگ جائیے, 5 ویلے آن لگ جائیے کی خیال ہے, پوچھنا ہی نہیں بھی تسی آئے کدھر ہو. تے نالے ایک گل ہو رہے جدوں انہیں پوچھ لیا نا بھی کدھر آیا ہے, سمجھائیے نا. ایک تصوف دی رمز نو سمجھو کہ بلکہ تسی یہ جڑا نا اسی میں ایک ساڈا جامعہ بھی ہے کہ میں تے اپنے وہ جڑے طالب علم نے انہاں دی وہ خدمت داری دی کوشش کردا. میں نا یار تو سب کوئی نا اے دنیا بڑی سلگی جی پھردی ہے تے صوفیات دے پیغام نو عام کرن دی لوگ سبحان اللہ, سبحان اللہ, اس سلگ دی ہوئی دنیا دے وچ. تے او میں نے عرض کردا کہ صوفیات دی طرز یہ ہے کہ وہ ایک امام غزالی نے لکھیا جی کہ ایک بزرگ نے کسی کو پوچھیا بازار وچ سلام دا تیرا کی حال ہے, تو ہو سکے دسیا کہ میں جناب میرے سر تے نہ قرضہ ہے تے انج انہاں جیب پا کے سارے پیسے دے دیتے. اس تو بعد ارادہ کیتا میں کسی دا حال نہیں پوچھنا, پوچھنا تاں ہے کہ میرے کول کو جو ہے. یہ بہت بڑی گل ہے. انہاں اگے لفظ آکھے کہ میں تے منافق ہو جاواں گا کہ حال تے پوچھاں تے جے کوئی بے حال ہوے تو دا حال ٹھیک نہ کر سکاں. جدوں پھر مالک پوچھ لیا گاؤ آج میلاد پاک دی محفل چ سارے ساڈیاں ماں بہناں جڑیاں بیٹھیاں اے بھی سارے نیت کریے 5 ویلے دی نماز تے روز کنیاں گاڑاں کنے جھوٹ غیبت چگلی کوڑ ساری زبان سے نکل دیں. تے راتی کدی سوچئے صحیح کیا جو حضور تے درود کی نہیں وری پڑھیا ہے تے جے ساڈے کھاتے 10 واری بھی درود نہیں آندا تے عاشق کیڑے ہوئے میاں اپاں. ساڈی زبان تے غیر کماں چ لگی درود شریف نو معمول بناؤ, اپنی عادت بناؤ. جداں حضرت پروفیسر صاحب قبلہ نے آکھیا نا کہ میری نسبت تے حضرت فقیہ حسن مفتی محمد امین صاحب یا حضرت امام المناظرین مولانا محمد سید اسد صاحب اگے ماشاءاللہ انہاں دے گلستان دے او ہے ہی درود والا بابا ہویا. انہاں درود شریف نو اتنا فروغ دیتا ہے کہ کیا بات ہے. درود شریف دی کثرت تے قرآن پاک دی تلاوت ملک عمل دی توفیق دے.